وعلى آله وأصحابه الأصفياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا. وقال النبي صلى الله عليه وسلم تركت فيكم ثقلين كتاب الله وأهل بيتي. أو كما قال النبي صلى الله عليه وسلم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شکر الله. انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین بزرگان دین نوجوان ساتھیوں عزیز بھائیوں محترم مکرم جناب حاجی کریم بخش صاحب دامت برکاتہ العالیہ انہاں دیاں کوششاں کاوشاں دے نال اے دینی مذہبی پروگرام منعقد کیتا گیا ربیع الاول دے حوالے دے نال تساں حضرات علماء کرام دے کولو
حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ولادت با سعادت دے واقعات سنتے رہے ہو، جنہیں پروگراموں کو میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان نال معنون کیتا گیا، تو تمہاری معلومات واسطے میں عرض کرنا چاہتا کہ ربیع الاول جتھا ساکو حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی ولادت دی نوید سنے دے، اور سیدے جمعی دے اتے خوشی دے پیغام دینے، اتھائی ہی اے ربیع الاول دا مہینہ سکو آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات حسرت آیات تے آپ صلی اللہ علیہ وسلم دا اس دنیا تو برقع وٹامن بھی دسے، میری گال تے غور کریں دے پہ کوئی نہ، یعنی جیویں میرے آقا اس دنیا تے تشریف گھنائل تو ربیع الاول دا مہینہ تے صحیح جلے اس دنیا تو وصال پاتے تو وہ بھی کیڑا مہینہ بولو جا ربیع الاول، میرے آقا دا وصال ایک کرسی لاہور کا مولانا عبد الرحمان سے بھی سارے علاقے دے بہت بڑے عالم شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا عبد الرحمان جامی صاحب انہوں نے خدمت میں درخواست کرے سائن سے کرسی تشریف کے نام آؤ بس میں ہوں میری گال سنو، میں عرض کر رہی ہوں کہ آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دا اس دنیا تو وصال، اس دنیا تو رحلت کوئی معمولی واقعہ نہ ہو، کوئی معمولی گال نہ ہے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے ہوش اڑ گئے، جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جیسا مدبر انسان جیدی رائے دے اتے اللہ دا قرآن نازل تھی رہا، اور فاروق اعظم جڑا مہدہ تے فرش تہا تے گال عرش والے دی کرے دا،
وہ بھی تلوار نیامی جو کٹ کے تے صحابہ دے مجمع دے اندر یہ عہد بدل خبردار اگر کہنے آکھا کہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گئے تلوار میں عمر دی ہنسی گردن اتار دے ساؤ تے اللہ کو ملن گئے یعنی اس قدر غم اس قدر پریشان حال صحابہ اور انسان تے انسان لوگوں جانور بھی حیوان بھی میرے آقا دی فرقت برداشت نہیں پہ کر سکتے سیدی جدائی برداشت نہیں پہ کر سکتے میں پڑھے بھی روایات دے اندر کہ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دی وہ اتنی مبارک سوار جنہیں تے میرے آقا سوار ہو دے ہن کئی باری اس اتنی تے سوار ہو دے ہن کہ اللہ دی طرف جبریل وحی جن کے آنا جب نزول وحی ہوگی ہے میرے آقا ایندوں تے سوار ہونے ہیں وحی دے وزن کو لو یہ قدم ایویں پسار جھندی ہے یعنی زور کو رہا وحی دا یہ اٹھنی سیدنا محبت کرے دی ہے حدیث پاکی چاہتے جب ای تک کی بھی میرے آقا دے وصال بھی خبر کری ہے جائیں جھاتے بیٹھی ہے یہ تھوٹ تھی صحابی پانی سکھیندن پانی نہیں پی دی چارہ سکھیندن منہ پھیر گن دیے اکھیں چنیر رو دیے ایک دن گزر گئے دو دن گزر گئے ترے دن گزر گئے چوتھے دن بلاخر بکھی پیاسی تسی سیندے آقا دے فراق جان آفرین دے سپرد کر دیتی ہے حضور دی جدائی کے حضور دا فراق برداشت نہیں کر اسے طرح حدیث پاک دے اندر نے میرے آقا علیہ السلام دیو سواری جدا نام عصفورہا خچر مبارک میرے آقا اس تے اکثر سوار ہوتے ہیں یہ بڑی تیزی دے نال دوڑتا ہے اور اللہ نے ایک شعور نتائی کہہ بھی ٹائم اگر میرے آقا بول کوئی اور ساتھی نہ ہویا میرے آقا دوسرے نیاں کرنی کوئی پیغام دے مینا اور جیسے صحابی کو پیغام پہنچانا ہویا اے خچر مبارک چل کے مدینے دیا گلیاں دے اندر سیدہ پیغام اس صحابی کو پہنچا کے اللہ بلکہ انہوں کو نام گھن کے اللہ صحابہ کو پتہ چلیا کھڑا ہے جو اے میرے آقا دا پیغام گھن کے اندر اس خچر مبارک کو بھی جب میرے آقا علیہ السلام سے وصال کی خبر پہنچی ہے سید فراق دے اندر سید جدائی دے اندر اے مدینے دیا گلیاں دے وچ دیواراں نال سر ٹکرنا دیواراں نال سر برندا بھجدا دوڑدا اپنے دکھ دا اظہار کرے دے اکھاں جو ہنجو جاری کھادا کچھ نہیں ہے پیدا کچھ نہیں ہے خوراک بھول گئے ترائے تو 4 دن گزر گئے بلاخر 5ویں دن ایک خچر مبارک بھی حضور دا فراق برداشت نہ کرے دے ہوئے اس دنیا دے تو ٹر گئے اندازہ کرو میرے آقا دنال کتنی محبت کتنا پیار ہے
کتنا پیار ہے میرے آقا نے بوقت وصال اپنی چہیتی بیٹی سیدۃ نساء اہل الجنہ حضرت سیدہ فاطمہ زہرا بطول کائنات کو سجے راز نیاز دی گفتگو فرمے دے ہوئے میرے آقا نے کندے اندر کچھ گالا کی ہے سیدہ جب کوئی گال کی ہے سیدہ رومن لگ گئے میرے آقا نے ہان نال لے فرمایا فاطمہ تو تے میں محمد دے جگر دا ٹکڑا ہے نہ رو پریشان حال نہ تھی ول میرے آقا نے فرمایا کر قریب کرو سیدہ کائنات نے کر نزدیک کی تن سیدہ وزنی گال فرمائیں گے سیدہ تبسم فرماون لگیا میرے آقا جب دنیا تو رخصت ہوئے سیدہ دی زبان دے ہوتے یہ اشعار کہ میرے بابے دے ونجن دے نال میرے ابا دے دنیا تو رحلت فرماون دے نال صبت علیہ مصائب لو انہا صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا او لوگوں میرے بابا دے دنیا تو رخصت ہون دے نال میرے بابا دے دنیا تو وصال دے نال میں فاطمہ دے اتے اتنے مصیبتوں کے پہاڑ ترٹ پین اتنے پہاڑ ترٹن اگر ایک پہاڑ چٹیاں سفید بیہاں دے اتے ترٹنا تے او دن بھی کالیاں راتوں دے اندر تبدیل ہو ونجنا محمد مصطفیٰ سیدہ کائنات اتنی غمزدہ بعد الوفات پیغمبر پوچھنے سیدہ سیدہ کوئی گل کرنی کیتی ہے رویاں کیوں آوے وقت کوئی گال کر دے اندر کیتی ہے تے ہسیاں کیوں آوے سیدہ نے فرمایا جب میرے آقا میرے نال راز و نیاز دیا گلہ کر رہے ہیں میرے ابا نے بھی کونے سے فاطمہ میں محمد اسی بخار دے عالم دے اندر اسی سردرد دی کیفیت دے اندر اسی بیماری دے اندر دنیا تو رحلت کروے سا دنیا تو چلاوے سا میں ابے بولے گل سنیے میریاں ہجو کھڑدیاں نہ ہن میرا غم دل جو بھریج کے اکھی دے وچوں ہجو دی صورت دے اندر نکل رہا میرے بابا نے جب میرا روحن چھے صحیح کرہی برداشت نہ کرے دے میرا روحن برداشت نہ کرے دے صحیح نے فرمائے ول بے کر دے اندر فاطمہ رو نہیں بہت جلدی سب تو پہلے جنت دے اندر میں محمد نال ملاقات کرنے والی تو فاطمہ سے سمجھ آ رہی تو جتھا ولادت ہی مہینے دے اندر ہے اتھا صحیح دی رحلت بھی بولو نا اسے مہینے دے اندر ہے یعنی خوشی اور غم دے ملے جلے تاثرات ہیں سارا دین اسلام اعتدال دا دین ہے ان دے اندر افراط بھی نہیں ہے ان دے اندر تفریط بھی نہیں ہے یعنی ودھاون بھی کوئی نہیں تے گھٹاون بھی کوئی نہیں بلکہ جو قرآن آکے کہ ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو جڑے کم دا صحیح حکم دیتے قبول کرو گنو تے جڑے کم کرے صحیح نے منع کیتے فانتہو اٹھائی رکھو سبحان اللہ سبحان اللہ یعنی اپنی مرضی کو اپنی منشا کو اللہ کے اودے رسول دی منشا دے تابع کر اپنی مرضی کو
اللہ کے اودے رسول دی مرضی دے تابع کر دیو کہ جو انہاں دی چاہت ہے وہ ساری چاہت ہے، جو انہاں دی مرضی ہے وہ ساری مرضی ہے۔ وہ دنیا کے اندر بھی کامیاب ہوتے ہیں، آخرت کے اندر بھی کامیاب۔ اج کل سوشل میڈیا دا دور ہے، ہر بندہ یہ موبائل نپی کھڑے، خاص طور میرے نوجوان اغیار جڑے لوگ ہیں، پراپگنڈے دی دنیا ہے، العیاذ باللہ، نعوذ باللہ۔ اگلے دن اندے اتے ایک بندے دا پیغام آیا کھڑا ہا کہ جب سیدہ کائنات حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا مسجد نبوی میں تشریف لائیں تو چونکہ اہل بیت نبی کو وہاں پر اذیت دی گئی تو یہ مسجد نہ رہی بلکہ دربار کہلوایا۔ یعنی مسجد نبوی کوئی مسجد نبوی اور وہ آئی تھی فضق مانگنے کے لیے، لیکن نعوذ باللہ ان پر دروازہ گرایا گیا، یہ کیا گیا، وہ کیا گیا۔ سارے سنی نوجوان چونکہ اپنے عقیدے دا پتہ نہیں ہوتا، اپنے عقیدے دا علم نہیں ہوتا، بس سنی دے گھر تے جم پہ ہیں، لیکن نہ پڑھے تے نہ علماء کو کوئی گال سنیے، بس وہ این چیز کو لوگ متاثر ہو کہ او حضور دی بیٹی کو خالی ولا نہیں تو نے، حضور دی بیٹی کو نعوذ باللہ دھکے نہیں تو نے۔ ٹھیک ہے نا بھائی؟ یہ پڑھ کے سارا نوجوان سن کے نعوذ باللہ صحابہ کرام دے خلاف دل دے اندر نفرت بھر لگوے دے کہ دیکھو جی انہاں ہی تا نبی دے خاندان کو، نبی دیا بیٹیاں کو، نبی دیا دیاں کو خالی والے وہ ہائی وہ خاتون جنت ہے، وہ جنت دیاں تمام عورتوں دیاں سردارہ ہیں، وہ جنت دی مالکہ ہیں، اور پردے دی اتنے پابندیں کہ جب دنیا تو وصال ہون لگے سیدہ کائنات نے حضرت علی بن مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ کو بلایا۔ ماں بیبیاں تو سب سنو، حضرت علی رضی اللہ تعالی عنہ سیدہ نے فرمایا میریاں دو نصیحتاں، دو وصیتاں یاد رکھا۔ میں جلے دنیا تو رخصت ہو ونجا، میرے حسنین کریمین بڑے پیار نال پالے بھی، بڑی محبت نال پالے بھی، انہاں نال حسن سلوک رکھے، انہاں کو ماں دا پیار بھی دیوائے تے بابے دا پیار بھی دیوائے۔ فرمایا ٹھیک ہے، دوسری نصیحت ہے جب میں دنیا تو چلی ونجا میرا جنازہ رات دی تاریکی دے اندر چوائے، دیہ دی روشنی دے اندر نہ چوائے۔ حضرت سیدنا علی بن مرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے فاطمہ کیا پیا دیو تو جنازہ کوئی معمولی جنازہ تے نہیں ہونا، نبی دی لخت جگر دا جنازہ ہے، ہزارہ نہیں لکھا مخلوقات حسن لوگ پوچھن کیسا جنازہ ہے، اصلا فخر نال اکسو نبی دی لفظ جگر نور نظر چشم بصر سیدہ کائنات دا جنازہ ہے، بطور کائنات دا جنازہ ہے۔ سیدہ نے آخری ٹائم رو دیتے، رو کے فرمان لگیاں میرے سرتاج جس دن دی میں حد بلوغت کو پہنچیاں تے میرے بابا نے میرا نکاح توڑے نال کر دیتے، قسم رکھ کعبہ دی میری نگاہ یا نبی دے چہرے تے پئی یا علی دے چہرے تے۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر، شان رسالت
فرمایا کہیں غیر محرم کو میں نہیں بیٹھا، اس واسطے میں چل دیا ہوں کہ میں فاطمہ دے کفن دے اٹھے بھی غیر دی نگاہ نہ پوے۔ نعرہ تکبیر، بلند آواز اللہ، نعرہ تکبیر۔ شان رسالت، شان صحابہ، شان اہل بیت، مذہب اہل سنت والجماعت، پیر طریقت رہبر شریعت علامہ قریشی صاحب، پیر طریقت رہبر شریعت حضرت العلامہ مولانا محمد عمر قریشی صاحب۔ نعرہ تکبیر۔ توجہ کی تھی بیٹھے ہوئے جی، بلکہ سیدہ نے فرمایا کہ جے چار پائی تے دیکھو لٹائے، فرمایا کفن دی چادر پا کے اتے کھجوراں دیاں چھڑیاں سٹائے، دائیں بائیں ولا قدمہ کنے انہیں سر کنے ولا انہیں چھڑیاں دے اتے چادراں پوائیں، تاکہ دیکھن والے اندازہ نہ کر سکیں کہ نبی دی بیٹی دا قد کتنا ہا، نبی دی بیٹی دا وجود دا حجم کتنا ہا۔ وہ چھڑیاں دی وجہ کر کے دائیں بائیں چادرہ ہوگل۔ فرمایا میں برداشت نہیں کریں گی تو میرا کفن بھی غیر بندہ ہے۔ ان تو آپ اندازہ فرماؤ مسلمانوں کہ جڑی فاطمہ الزہرا اپنا کفن بھی غیر کو دیکھن برداشت نہیں کریں دی، او کیویں درباراں دے اندر تے گلیاں دے اندر نعوذ باللہ بے پردہ تے بے برقع تے انہاں چند خجیاں دی خاطر او آئیاں تے جبکہ انہاں کو حضور پر نور صلی اللہ علیہ وسلم آخری وقت فرما کے بھی ویندے پہن کہ فاطمہ سب تو پہلے بہت جلدی تیری ملاقات میں محمد دے نال ہو سی، اور ابے دی جدائی دے اندر اتنی مغموم ہن، اتنی محزون ہن، اتنی غمزدہ ہن کہ صرف 6 مہینے ہی تا زندہ رہیاں۔ حضور علیہ السلام دے وصال دے بعد کتنا عرصہ؟ صرف 6 مہینے۔ انہوں کوئی دنیا دا اتنا لالچ ہا جی بھائی؟ تو میرا نوجوان جیڑا نیٹ سے بیٹھے تھیا اور ایسی چیزاں پڑھدا سندا بیٹھے، وہ ذہن بناوے، عقیدہ بناوے کہ نبی دے صحابہ نبی دے حکم دے حکوال برابر بھی انحراف نہیں کر سکتے۔ بے شک بے شک، ٹھیک ہے نا؟ اللہ تو حکم کو عمل دی توفیق نصیب فرمائے، آمین۔ آمین۔ حضرت شریف کی انہوں نے بیان کو پہلے ہی آدھا منٹ یہ میرا درویش جہنات خان ہے۔ جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت وڈیدا گیا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت وڈیدا گیا، جڑے آندے گئے نیڑے بہندے گئے، سینے لاگے محمد رنگیدا گیا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت وڈیدا گیا، شب معراج کے جھئی امامت ملی، شب معراج کے جھئی امامت ملی، ہوئے کل انبیاء پہ
دے مقتدی شان سارے نبیاں کنوں ود گئی شان سارے رسولاں کنوں ود گئی مرتبے رب محمد نو دیتا گیا جڑے آندے گئے نیڑے باندھے گئے سینے لاکی محمد رگے دا